تو مطلع عرض کر رہیا، دیکھنا بئی سٹوواں نال جے سوہریں تسیہے جردیاں کڑیاں، تاں ہن جمن توں پہلاں ہی نیں پیکیں مردیاں کڑیاں۔ کیا بات ہے، سچائی ہے جی۔ تو ارشاد، شعر دیکھنا بئی بچا کے رکھدیاں پتراں نوں ماواں ٹھاریاں کولوں، مگر بکل دے نگھ باجھوں اجے وی ٹھردیاں کڑیاں۔ بہت اچھا جی، بہت اچھا شعر۔ تو دیکھنا اک ہور شعر، پدھیانوی صاحب، دیکھنا بئی پتا موہرے، پتی موہرے، تے آخر پتراں موہرے، جنم توں مرن تیکر ہی نیں پانی بھردیاں کڑیاں۔ واہ، واہ، پانی بھردیاں، بہت اچھا محاورہ، واہ جی۔ جنم توں مرن تیکر ہی نیں پانی بھردیاں کڑیاں۔ تو جناب، اک دیکھنا سوہنی دے حوالے نال اک شعر کہن لگا بئی ایہناں مرداں نے فیر وی عورتاں تھیں وتکرا کیتا ہے۔ اچھا۔ ایہناں خاطر چناواں نوں وی بھاویں تردیاں کڑیاں۔ بہت اچھا جی، بہت۔ تو اک دیکھنا اتہاسک حوالے نال اک شعر کہن لگیا، بھنوٹ صاحب، بئی کدی جھانسی، کدی بھاگو، ایہناں وچوں ہی جمدی ہے۔ اسمبھو مرد جو سمجھن، اوہ سمبھو کردیاں کڑیاں۔ اسمبھو مرد جو سمجھن، اوہ سمبھو کردیاں کڑیاں۔ تو دیکھنا اک خیال ہور ہے بئی اساڈی زندگی دی بے رسی جد شام آؤندی ہے، اساڈی بات دے تد وی ہنگارے بھردیاں کڑیاں۔ بہت اچھا جی، بہت۔ تو جناب، مقطع عرض کرن لگے آں، پونیا صاحب، بئی جدوں تک بادلا دھیاں نوں پتراں وانگ نہ منیا، اودوں تک جت کے وی رہنیاں نیں ہردیاں کڑیاں۔ سٹوواں نال جے سوہریں تسیہے جردیاں کڑیاں، تاں ہن جمن توں پہلاں ہی نیں پیکیں مردیاں کڑیاں۔ بہت اچھا۔